أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك الفوز العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. قال النبي صلى الله عليه وسلم كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قيل ومن يأبى يا رسول الله؟ قال من أتاني دخل الجنة ومن عصاني فقد أبى. أو كما قال النبي صلى الله عليه وسلم. انتہائی معزز محترم سامعین، بھائیوں، بزرگوں، اللہ مالک ارض و سما، حی و قیوم، تنہا و یکتا، اللہ خالق کائنات مینوں اور آپ سب نو زندگی بھر رسول رحمت صلی اللہ علیہ وسلم دا تابعدار بنائے، وفادار بنائے، اور مالک کائنات مینوں اور آپ سب نو جنت دا حقدار بنا دے۔ رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ
جڑی میں ہن تواڈے سامنے پڑھی ہے یہ بخاری شریف دے اندر ہے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی زبان وچوں جملے مختصر نکلدے نے، مگر انہاں مختصر جملیاں دے اندر پوری دی پوری انسانیت دی ہدایت ہوندی ہے، پوری کائنات دی فوز و فلاح امام الانبیاء دی زبان اطہر وچوں نکلے ہوئے چند جملیاں دے اندر ہے۔ اللہ دے پیارے پیغمبر نے فرمایا کل امتی یدخلون الجنہ، میرے سارے دے سارے امتی جنت دے اندر داخل ہوں گے، الا من ابا، مگر جس نے جنت وچ جان تو انکار کر چھوڑیا کہ میں جنت نہیں جاندا، جڑا جنت وچ جانا نہیں چاہتا انکار کر دیندا تو نہیں جائے گا، اور جڑا جنت وچ جان تو انکار نہیں کردا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا ہر امتی جنت دے اندر جائے گا۔ حضرات یہ جنت کون سی ایسی جگہ ہے؟ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے، حضرات اس جنت دا پہلے تھوڑا جہا نقشہ میں دسنا چاہنا، اس تو بعد میں اور آپ غور کریں گے کہ کون دنیا دا بے وقوف انسان ہے، کم عقل انسان ہے، اپنے مستقبل تے کلہاڑی مارن والا ہے کہ ایو جے مقام تے جانا چاہتا ہی نہیں، انکار کرتا، کون ہے؟ امام الانبیاء نے فرمایا کل امتی یدخلون الجنہ، میرا ہر امتی جنت دے اندر جائے گا الا من ابا، مگر جس نے انکار کر چھوڑے۔ یہ جنت کیا ہے؟ جس دی قسمت دے اندر جنت آ جائے گی نا، 8 قسم دیاں اللہ تعالیٰ اے دے جسم چو تکلیفاں، بیماریاں، عیب، کمزوریاں ختم کر دے گا۔ 8 قسم دیاں کمزوریاں تو یہ انسان دا جسم پاک ہو جائے گا۔ فرمایا پہلی چیز تے ہے کہ جنت دے اندر جس نو جنت دا داخلہ مل جائے گا، جس دی قسمت دے اندر جنت ہو جائے گی، امام الانبیاء نے فرمایا ان تصحوا فلا تسقموا ابدا، کہ ہمیشہ وہ تندرست رہے گا، کدی اس تے بیماری نہیں آئے گی، ہر قسم دیاں بیماریاں کولوں دا جسم پاک ہو جائے گا۔ دوسری چیز فرمایا دوسرا اس دے وچوں نقص اور عیب نکل جائے گا دے جسم وچوں، کہ اللہ دے پیارے پیغمبر نے فرمایا ان تشبوا فلا تحرموا ابدا، ہمیشہ جوان رہے گا، کدی بھی اس تے بڑھاپا نہیں آئے گا۔ بڑھاپا تو آپ جانتے ہو کہ کتنی کمزوری ہے، ایک بندہ جدوں بڑھا ہو جائے تے ہزاراں بیماریاں اس نوں چمبڑ جاندیاں نے، ہزاراں پھر ذہن دل و دماغ دے اندر خواہشات آندیاں نے، لیکن پوریاں بڑھاپے دی وجہ تے نہیں کر سکتا۔ ان تشبوا فلا تحرموا ابدا، دوسرا اللہ دا احسان ہے ہوگا دے جسم چو بڑھاپے جیسی عیب کمزوری نکال دیتی جائے گی، جنت جان والا ہمیشہ جوان رہے گا۔ اور تیسری چیز ان تحیوا فلا تموتوا ابدا، کہ ہمیشہ زندہ رہے گا، کدی موت نہیں آئے گی۔ اندازہ لگاؤ کہ ایک بندہ تندرست بھی رہے، ہمیشہ جوان ہمیشہ ہوئے، بڑھاپا نہ ہوئے، تے اس نو موت دا غم ہی نہ ہوئے، موت آونی کوئی نہیں، جوانی صحت اللہ اللہ صحت بھی ہوئے، جوانی بھی ہوئے، تندرستی بھی ہوئے، اور موت دا خوف بھی نہ ہوئے۔ چوتھی چیز اللہ دے رسول نے فرمایا ان تنعموا فلا تباسوا ابدا، کہ جس نو جنت دے اندر جو پہلے دن انعامات ملن گے، قیامت دی صبح اگلی زندگی ابد الاباد تک ہمیشہ ہمیشہ واسطے کدی بھی دی زندگی دے اندر وہ نعمت دی کمی نہیں ہوئے گی۔ جو انعامات جنت دے اندر پہلے دن مل جان گے انہاں وچ کدی کمی دنیا تے ایسا ہوندہ ہے بندے نو نعمت مل دی، انعام مل دینے، کئی چیزیں ہوندیاں لیکن وقت نال ختم ہو جاندیاں نے، کدی آندیاں نے کدی نہیں آندیاں، کدی موسم ہو جاندیاں ختم ہو جاندیاں نے، مگر جنت دے اندر کوئی نعمت کسے موسم دے اندر بھی کام نہیں ہوگی۔ کتنی چیزیں آ گئیاں؟ 4۔ 5ویں چیز
امام الانبیاء نے فرمایا، مسلم شریف دی حدیث ہے، ولا ینفلون ولا یبولون، کہ جنت دے اندر جان والے نو اللہ پیشاب دے عارضے تو پاک بنا دے گا، یاکلون فی ولا ویشربون فیہا، کھائے گا بھی صحیح پیے گا بھی صحیح، سب کچھ کھاون پیون دے باوجود پیشاب دے عارضے تو پاک ہوئے گا۔ ولا ینفلون، امام الانبیاء نے فرمایا زندگی بھر اس نو کدی نزلہ زکام نہیں لگے گا۔ تو ہمیں پتہ ہے کہ نزلہ جدو بندے نو لگ جائے تو توبہ توبہ، ہر شے پھکی، ہر وقت جو نک سن کے اندہ ہوتا ہے، ہر وقت شدہ شون شون لائی ہوتا ہے، نہ کہنے والا بندے دا پھل بنتے بول سکتا ہے، نہ کوئی شا کھا سکتا ہے، نہ ہنس سکتا ہے۔ نزلہ ایک ساریاں بیماریاں دی ماں۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا ولا ینفلون، نزلہ زکام نہیں ہوئے گا۔ کتنی چیزیں ہو گئیں؟ 6۔ پیشاب بھی نہیں آئے گا اور نزلہ زکام بھی نہیں ہوئے گا۔ امام الانبیاء نے فرمایا ولا یتغوطون، پخانے تو بھی پاک ہوئے گا، کسی قسم دا کوئی عارضہ۔ تو انہوں پتہ ہے کہ جدو بندے میں حاجت آ جائے، بھاویں خانے کعبے کھلوتے ہوئے نسنا ہے کہ اس نہیں نسنا، مسیت کھڑا ہے، خانے کعبے کھڑا ہے، طواف کھڑا کریندا ہے، رو رو تے دعاواں کھڑا منگدا ہے، آب زمزم تے کھڑا ہے، صفا مروہ تے کھڑا ہے، مگر اللہ جے حاجت انسانی آ جائے ہر شے بھول جاندی ہے۔ اللہ دے رسول نے کیا فرمایا؟ 7واں انعام اور 7ویں کمزوری اس دے جسم چوں نکل جائے گی، ولا یتغوطون، پخانا بھی اس نو نہیں آئے گا۔ اور 8ویں چیز ولا یمتخطون، فرمایا اس نو کسے قسم دی بلغم تھوک کھنگار نہیں آئے گا۔ یہ 8 قسم دے چیزاں اس دے جنت جان نالے دے جسم تو عوارضات ختم ہو جان گے۔ پھر جس جنت دے اندر جا رہے ہیں، اللہ نے اس جنت دا نقشہ اس قسم دا بنایا ہے کہ ہر جنتی، توجہ کرنا، ہر جنتی دے ہر محل اور گھر دے سامنے اللہ فرماندا میں 4 نہراں لا دیاں گا۔ لبن، اللہ فرماندا انہار من ماء غیر آسن، پانی دی نہر ہوئے گی لیکن عام پانی نہیں، من غیر آسن، ہر قسم دے جراثیماں کولوں، ہر قسم دیاں بیماریاں کمزوریاں کولوں پاک، صحت دے عین اصولاں دے مطابق، من غیر آسن، کدی بھی خراب نہیں ہوئے گا، کدی بھی دے اندر عیب کمزوری نہیں آئے گی، بو نہیں آئے گی۔ دنیا تے ایسا پانی ہر قسم دیاں کمزوریاں کولوں جراثیماں کولوں پاک، صرف ایک کنواں ہے، آب زمزم دا صرف ایک کنواں ہے، مگر رب کائنات فرماندے جو جنت دے اندر چلا جائے گا، ہر جنتی دے سامنے میں آب زمزم جیسا آب شفا دا ایک نہر چلا دے گا۔ اور اگلی چیز فرمایا اس جنت دے اندر جو جائے گا نا، یہ دے محل دا ڈیزائن ایسا ہے کہ دوسری نہر انہار من لبن لم یتغیر طعمہ، پوری کائنات دے اندر ساری کائنات دے بادشاہ امیر غریب دنیا دے دولت مند مل کے نقشہ نہیں بنا سکتے کہ کسے بادشاہ دے محل دے سامنے کوئی دودھ دی نہر چل دی ہوئے۔ اللہ فرماندا ہے میں جس نو جنت دے دیاں گا نا، او دے محل دے سامنے ہر جنتی دے گھر دے سامنے انہار من لبن لم یتغیر طعمہ، دودھ دیاں نہران چل دیاں ہون گیاں جنہاں دا ذائقہ کدی خراب ہے۔ اور تیسری انہار من خمر لذت للشاربین، تیسری اس جنتی دے محل دے سامنے حضرات اللہ فرماندہ شراب دی نہر ہوئے گی۔ اے شراب او نہیں جو بدمست کر دے، اے شراب او نہیں جو پیون نال ماں بہن دی تمیز ختم ہو جائے، اے او شراب نہیں جس دے اندر عقل خراب ہو جائے، اے شراب پیے گا جس دے نال اس دی عزت عظمت وقار ہوش دے اندر اضافہ ہو جائے۔ اور چوتھی نہر جس دا تصور ہی محال ہے، اس جنتی دے گھر دے سامنے اللہ چلائے گا، وہ نہر کس دی ہوگی؟ انہار من عسل مصفا، فرمایا چوتھی نہر ماکھی اور شہد دی ہوئے گی۔ یہ تصور کوئی دنیا تے کر سکتا کہ کوئی بادشاہ بڑے تو بڑا شہنشاہ ارباں کھرباں پتی پوری دنیا نو خرید کرن والا اپنے محل دے سامنے 4 نہراں نہیں بنا سکتا۔ یہ ہے وہ جنت جس دے اندر دودھ دیاں، شراب دیاں،
پانی آب زمزم جیسے اور ماکھی دیاں نہراں چلدی ہون گیاں۔ اللہ فرماتا ہے کھاون نو میں کیا کراں گا؟ اللہ فرماتا ہے لحم طیرن، پرندیاں دا گوشت ہوئے گا، اور جو تیرے دل دے اندر آئے گا او کھاون نو ملے گا۔ اور اللہ فرماندے نے فروٹ مما یشتہون، جس قسم دا پھل تو چاہے گا او پھل ملے گا، لیکن اس دا انداز دیکھ اللہ دی جنت دا۔ اللہ فرماندے لا مقطوعۃ ولا ممنوعہ، دنیا تے کوئی بھی ایسا نہیں کہ جو دنیا کائنات دا بڑے تو بڑا بادشاہ ہوئے کسے درخت دے پھل دی طرف دیکھے اور ارادہ کرے کہ کاش اے پھل میرے قریب آ جاندہ، جب تک توڑے گا نہیں پھل درخت تو اس دی جھولی چ نہیں آ سکتا، مگر رب کائنات فرماندے جس نو جنت مل جائے گی لا مقطوعۃ ولا ممنوعہ، جنت دی میں ایسا موسم ایسی چیز بنا دیتی ہے کہ جنت دے اندر پھل دا ارادہ کرے گا اللہ پھل اس دی جھولی چ تازہ پہنچا دے گا، ولا ممنوعہ۔ اور اگلی بات سنو، اللہ دی قسم جنت کیسی ہے، فرمایا ولا ممنوعہ، کدی بھی کسے موسم دے اندر بھی کسے پھل دی کمی نہیں ہوئے گی، ہر موسم دے اندر ہر پھل تازہ درخت نال ملے گا۔ اور سلسبیل دے چشمے، زنجبیل دے چشمے، اللہ فرماتا سن اے جنت کیڑی ہے، کل امتی یدخلون الجنہ، ہر میرا امتی جنت دے اندر جائے گا، الا من ابا، مگر جس نے انکار کر دیتا۔ کیسی جنت ہے حضرات؟ جس دے اندر اللہ فرماندا ہے علی سرر موضونۃ، میں بیٹھن واسطے جڑے بنائے نا تیرے واسطے، بیٹھن واسطے بیڈ، کرسیاں، صوفے سیٹ، اللہ فرماندا ہے علی سرر موضونۃ متکئین علیہا متقابلین، اس سارے دے سارے سونے دے بنا کے دے۔ ٹھنڈے دل نال سوچو، بیٹھن واسطے سونے دے بیڈ، سونے دے صوفے سیٹ، سونے دیاں کرسیاں، اور اللہ تعالیٰ فرماندے بے آنیت من فضہ، رب کائنات دے جڑے میں تینوں کھاون واسطے برتن دینے نے نا وہ سارے سونے تے چاندی دے ہونے۔ ہن جنت دا ذرا تصور کر، دودھ دیاں نہراں اس دے محل دے اگے، شراب دیاں نہراں اس دے محل دے اگے، جوانی ہمیشہ، ماکھی دیاں نہراں، بڑھاپا کوئی نہیں، بیماری کوئی نہیں، نزلہ کوئی نہیں، زکام کوئی نہیں، پیشاب پخانہ کوئی نہیں، کھاون نو کی شے ملدی پئی ہے، پرندیاں دا گوشت ملدا پیا، ہر قسم دے فروٹ ملدے پین، تروڑن تک بھی اس نو نوبت نہیں، ارادہ کرے گا درخت تازہ پھل اس دے سامنے آ جائے گا، کھاون پیون دے واسطے برتن سونے چاندی دے۔ اور رب کائنات فرماندا ہے موسم کیسی ہوگی، اللہ اللہ لا یرون فیہا شمسا ولا زمہریرا، اللہ فرماتا میں ہمیشہ جنت دا موسم بہار بنا چھوڑے، نہ گرمی نہ سردی، موسم بہار، اللہ اللہ۔ اور اس جنت دے اندر ایک جمعہ بازار لگے گا، اے جنتی جان گے بازار دے اندر، توجہ کرنا کتنی خوبصورت جگہ ہے، دنیا تے اس دا تصور ہی نہیں۔ یہ جان گے جمعہ بازار لگے، سارے جنتی جان گے، مرد اس بازار دی طرف، بیبیاں نہیں جان گیاں، اللہ اللہ، او جنت دے بازار جی جنتی بیبیاں نہیں جان گیاں، کون جان گے بولو؟ تے گندے بازار پھر دیاں کون ہیں؟ ساڑیاں بیبیاں۔ جنت دے بازار رب دے بندے مرد جان گے، بیبیاں نہیں جان گیاں۔ آج کیڈی بد قسمتی جتھے چور لفنگے عزت دے لٹیرے کائنات دے بدماش گندے لوگ بیٹھے نے، او اتھے آج میری اور تیری بہن بازار دے اندر سودا خرید کرن جاندی ہے، اللہ نے تے جنت دے بازاراں وچ بھی بیبیاں دا داخلہ منع کر چھوڑے، مرد جان گے۔ جنت دے اندر ایک گرد و غبار اڑے گی، انہاں دے جسم تے پے گی، اے واپس آن گے۔ بڑی خوبصورت بات اللہ دے رسول نے کی تھی، اے واپس آن گے، بیبیاں آکھن گیاں، توجہ ہے، بیبیاں آکھن گیاں تساں جنت دے بازار گئے آئے، اج آئے ہو تے پہلے نالوں خوبصورت لگ رہے ہو، تساں خوبصورت بن گئے ہو، بہت زیادہ سونے بن گئے ہو، جنت تساں کی کیتا ہے اس بازار دے اندر کہ تساں گئے آئے اتنے سونے نہیں جتنے واپس آئے ہو تساں سونے ہو۔ اللہ اللہ، اے بندے آکھن گے بیبیاں نو کہ اساں تو چھوڑ کے محلے چ گئے اسے، گھر چ گئے اسے،
اس لیے تساں اتنی سونیاں نہ جتنی اساں واپس آئے تو تساں سونیاں بنیاں بیٹھیاں۔ توجہ کرنا، جنت کیا ہے؟ جس دی گرد و غبار مرد نو خوبصورت بنا دیندی ہے، اور جس جنت دے اندر عورت نو شوہر دی انتظار خوبصورت بنا دیندی ہے۔ یہ ہے وہ جنت جس دی گرد و غبار مرد نو خوبصورت بنا دے، اور جس جنت دے اندر عورت نو شوہر دی انتظار خوبصورت بنا دے۔ دنیا کائنات تے کوئی خطہ ایسا نہیں ہے، رب کائنات دی قسم، جو خطہ اللہ نے کائنات دے اندر جو اللہ نے انساناں واسطے بنایا ہے اور رسول اللہ دے امتیاں واسطے بنایا ہے، جنت دی مثال کائنات دے اندر مل دی۔ اور یہ جنت ہے جس جنت دے اندر اللہ رب العزت دے پیارے پیغمبر نے فرمایا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ۔ اتنا کچھ ملن دے بعد بھی اللہ تعالیٰ فرماندے نے کہ جو تیرے جی دے اندر آئے گا نا، جو تیرے دل دے اندر آئے گا، وہ سارے دے سارا تیرا میں پورا کر دیاں گا۔ ایک دیہاتی تو اڈی طرح برا کاشتکار زمین وان اللہ حل چلاون اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو عرض کردا ہے کائنات دے امام، جو دل دے اندر آئے گا جنت دے اندر سارا پورا ہوئے گا۔ فرمایا ہاں سارا پورا ہوگا۔ یہ آکھن لگا سونے میں تو کاشتکار ہاں، میں تو کھیتی باڑی کرے نا، جی میرے دل دے اندر دن کے آمد ارادہ جنت چ بن جائے یار، آج بھی کوئی حل ہوندے نا، آج بھی کوئی داند ہوندے، بیل ہوندے، ڈھگے ہوندے، تے آج بھی میں کوئی ایک شوق پورا کراں۔ ویکھو نا ساڈے کئی لوگوں نے اجاں تک دادیاں دیاں پنجالیاں ٹنگی ہوئیاں نے، بھئی ساڈے دادے دی نشانی ہے اے پنجالی، اے حل، اے ویلن، اے جنگی، اے ساری کیوں میاں ہن تے ٹریکٹراں دا زمانہ ہے، لیکن آکھدا نا اے دادے دی نشانی کھلی ہے، دادے دی نشانی کھلی ہے۔ اللہ دے دل دے اندر آیا خیال کہ اللہ میں آج حل چلاواں۔ اللہ دے رسول فرماندے او میرے صحابی، او کاشتکار، او زمین دے حل چلان والے دیہاتی، او زمین دے اندر کھیتی باڑی کرنے والے، رب کعبہ دی قسم اگر تیرے دل دے اندر ایک خیال آئے گا نا، اللہ جنت دے اندر پورا کر دے گا۔ جنت دے اندر نور دے بیل تے ڈھگے پیدا کر دے گا، نور دا حل ہوئے گا، نور دی پنجالی ہوئے گی، نور دا ویلن ہوئے گا، اور جیڑی جھولی بھی تو دنیا تے دانے پہندا میں اللہ جھولی بھی نور دی بنا دے گا، اس دے اندر دانے بھی نور دے بنا دے گا۔ تو چلائے گا حل، دانے سٹے گا، جدوں واپس پلٹ کے دیکھے گا کھیتی تیار ہوئے گی۔ دنیا تے کوئی ایسی مثال ہے ایسی زمین دی کہ جٹ اپنے دانے سٹ کے آئے تے کھیتی تیار ہوئے؟ اے ہے وہ جنت، اے ہے وہ جنت جس دی گرد و غبار اور مٹی بھی زعفران و کستوری دی ہے، اور جس جنتی دے محل اللہ نہ اٹاں دے، نہ سیمنٹ دے بلاکاں دے، نہ کنکریٹ دے، اللہ موتیاں دے بنائے گا، موتیاں دے بنائے گا۔ اور ایک اور بات اللہ پاک فرماندے نے، آدمی کتنا خوبصورت اعلیٰ قسم دی کوٹھی ہوئے، نوکر چاکر ہون، میں تواڈے کولوں پوچھنا تے ایک بندے نوں سارا کچھ رب نے دیتا ہوئے تے جے اودے گھر اودی گھر والی نہ ہوئے، گھر سنیا لگدا ہے۔ گھر اے باہر بیچارہ بابا ڈیرے تے بیٹھا حکا لائے کے گھر نہیں جاندا، کیوں؟ آخدا یار باہر بس گھر والی ہے کوئی نہ، رونق ہوندی آئی، چلو کوئی حال حوال۔ جتنی بیوی دی ضرورت پچھلے پہرے ہوندی اتنی جوانی چ نہیں ہوندی، اور جتنی بیوی نو شوہر دی ضرورت بڑھاپے چ ہوندی اتنی جوانی چ نہیں ہوندی۔ ایک دوسرے دے رفیق سفر اور ایک دوسرے دی حال حوال دکھاں دے ساتھی ہوندا ہے، تب بڑھاپے دے اندر ہوندا ہے۔ اللہ یہ جنت دے اندر سب کچھ ہے۔ اللہ فرماتا پریشان نہ ہو کہ ایڈی وڈی جنت اتنیاں نعمتاں تے میں کلا۔ اللہ فرماتا زوجناہم بحور عین، تیری شادی بھی میں آپ کراں گا، تیری شادی بھی میں آپ کراں گا۔ ایمان نال دسو کون بد نصیب ایو جی جنت آخدا میں نہیں لیندا؟ کوئی ہے؟ کوئی انکار کردا؟ کوئی بھی نہیں نہ کردا، سارے اقرار کردے۔ کوئی بھی یہ مولوی تو پوچھو آخدا میں جنت،
پیر کو پوچھو آدھا جنت لینی ہے، دکاندار کو پوچھو جنت لینی ہے، پٹواری کو پوچھو جنت لینی ہے، تھانے دار کو پوچھو جنت لینی ہے، وابڈے والے کو پوچھو جنت لینی ہے، اور دھیاں دے حق کھاون والے کو پوچھو جنت لینی ہے، دیہاتی شہری جو بھی ہے جس نے کلمہ پڑھیا آخدا میں جنت لینی ہے۔ اللہ دا رسول ہی فرماندا کل امتی یدخلون الجنہ، اور سارے دے سارے میرے امتی جنت دے اندر جان گے الا من ابا، جس نے انکار کر چھوڑے ہے جنت تو۔ میں تواڈے کولوں پوچھنا ایو جی جنت جاون تو کیڑا ہے جیڑا بے وقوف آدا میں جنت جانا چاہندا؟ کوئی ہے؟ تے جیڑا آکھے میں نہیں جاندا وہ عقل والا ہے، سیاںا ہے؟ جیڑا ایو جی جنت آکھے مینوں جنت دی لوڑ نہیں ہے۔ آئیے اللہ دے رسول فرمایا ہاں ہیں لوگ، اور ایک نہیں دو نہیں تھوڑے نہیں بہت سارے لوگ نے جنہ جنت تو انکار کر چھوڑیا میں نہیں جاندا۔ کیڑے بد نصیب آدمی کہ ایو جی جنت جان تو آخدا میں نہیں جاندا۔ امام الانبیاء دی حدیث بخاری شریف دا اگلا حصہ، کل امتی یدخلون الجنہ الا من ابا، فرمایا میرے سارے امتی جنت دے اندر جان گے مگر جس نے انکار کر چھوڑیا۔ اے اللہ دے پیارے پیغمبر جی میں ابا یا رسول اللہ، حیرانگی اللہ دے پیارے پیغمبر ایو جی جنت جان تو کون ہے جیڑا آخدا میں نہیں جاندا؟ میں ابا یا رسول اللہ، کیڑا انکار کردا ہے؟ وہ تو بڑا عقل دا گندا، وہ بے وقوف، اپنے مستقبل تے کوہاڑی مارن والا، اپنے مستقبل نو خراب کرن والا، وہ کون ہے میں ابا یا رسول اللہ؟ اور سنو میرے ساتھیو، امام الانبیاء نے فرمایا من اتانی دخل الجنہ، جیڑا میری اطاعت کرے گا، میری پیروی کرے گا، میرے پیچھے چلے گا جنت دے اندر جائے گا۔ ومن عصانی فقد ابا، اور جس نے انکار، جس نے میری نافرمانی کی تھی، جس نے میری گل نہیں منی، فقد ابا، وہ جنت جاونا چاہتا ہی نہیں، اس نے جنت تو انکار کر چھوڑیا ہے۔ اج میں تیرے کو پوچھنا کتنے ایسا مسلمان ہیں جڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نافرمانی کرنے ہیں، امام الانبیاء دی بات نہیں مننے ہیں، مولوی دی مننے ہیں، پیران دی مننے ہیں، برادری دی مننے ہیں، رسم و رواج مننے ہیں، قومہ دی مننے ہیں، خواہش نفس دی مننے ہیں، وہ اپنی خواہشات دے پیچھے چلنے ہیں، رسول اللہ دی نافرمانی کرنے ہیں۔ امام الانبیاء نے فرمایا من عصانی فقد ابا، جس نے میری نافرمانی کی ہے وہ جنت جانا چاہتا ہی نہیں ہے۔ جیسا ہم سوچئے کتنے سیانے لوگ دنیا تے پڑھیں دے لوگ مگر رسول اللہ دی نافرمانی پہ کر دینے، کتنے مولوی سڑھان والے ممبر و محراب دی زینت بنن والے رسول اللہ دی نافرمانی پہ کر دینے، کتنے پیر و مرشد ہیں رسول اللہ دی نافرمانی کر دینے۔ اللہ فرماندہ ہے، امام الانبیاء نے فرمایا من عصانی فقد ابا، جس نے میری نافرمانی کی تھی وہ جنت جانا چاہتا ہی نہیں ہے۔ ٹھنڈے دل نال سوچو، جیسے مسلمان ہیں، کلمہ پڑھن والے ہیں، بازار سارے رسول اللہ دی فرما برداری کر رہے ہیں، سارے کلمہ پڑھن والے خوشیاں شادیاں دھیاں بہناں دی پتر پرنائیے رسول اللہ دی فرما برداری کرنے ہیں یا نافرمانی کرنے ہیں؟ آج یہ واپڈا دا ملازم کھمبے تے ایک تار ٹوٹی ہے، جب تک 200-300 نہیں دیو گے وہ توڑی آن کے لیندہ نہیں ہے، حالانکہ تنخواہ لیا نہیں رہا۔ پٹواری دا کیا کام ہے؟ تھانے دار دا کیا کام ہے؟ پر اس تھانے دار بیچارے دا کیا قصور ہے جس دی زندگی دی روزی دا انحصاری بندے دے جرم تے گناہ تے ہے؟ بندہ گناہ کرے گا تو تھانے دار نو روزی ملے گی، اگر یہ گناہ نہیں کرے تھانے دار نو کا جا مل دی؟ یہ چوری کر کے آئے گا تے تھانے دار نو کا دے گا، یہ زنا کرے گا تے تاں تھانے دار نو رشوت دے گا، یہ کسی نو ناحق قتل کرے گا تو تھانے دار دے گھر پیسے جان گے، یہ ڈکیٹی کرے گا تو تھانے دار نو کچھ ملے گا، یہ جھوٹا مقدمہ کرے گا تو تھانے دار نو کچھ ملے گا۔ آج جس میرے انتظامی امور دے ایک مالک، ایک عدلیہ دے انتظام دے مالک، آج اس انتظامیہ دے جس دی روزی دا انحصار بھی بندیاں دے جرم اور گناہ تے ہے، ایمان نال دسو جنت کیسے جانا چاہتا؟ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، اسے واسطے رب کائنات نے قرآن مجید دے اندر فرمایا جنت کون جائے گا؟ آج میں اہل حدیث کہلانا مگر بغاوت اور نافرمانی رسول اللہ دی، آج میرا بھیرا اہل سنت کہلاندہ ہے مگر بغاوت اور نافرمانی رسول اللہ دی۔
اج میرا بھرا دیوبند کہلا کے فخر دے اندر کہندا میں دیوبندی ہاں مگر نافرمانی رسول اللہ دی. اج میں حنفی کہلانا ہاں نافرمانی رسول اللہ دی. اج میں قادری کہلانا ہاں نافرمانی رسول اللہ دی. اج میں چشتی بننا ہاں نافرمانی رسول اللہ دی. اج میں پرے دا بندہ بننا ہاں نافرمانی رسول اللہ دی. امام الانبیاء نے فرمایا من عصانی فقد ابا، جڑا بندہ میرا نافرمان ہے وہ جنت جان تو انکار کر رہا ہے. اساں اہل حدیث ہیں نا، لیکن کتنے اہل حدیث نمازی ہیں؟ اللہ دے رسول دی فرما برداری کی تھی. امام الانبیاء فرمانا من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جس نے جان بوجھ کے نماز چھوڑیا اس نے کفر کیتا ہے. اجے بغاوت و نافرمانی ایسا کر رہے ہیں کہ نہیں کر رہے ہیں؟ امام الانبیاء نے فرمایا جڑا عصر دی نماز چھوڑ دیندا کانما وہ تیرا اہل ہو و مال ہو، اس دا مال اور اس دی اولاد برباد ہو گئی، تباہ ہو گئی جس نے عصر دی نماز جان بوجھ کے چھوڑی. اج میں اور آپ رسول اللہ دے فرما بردار ہیں یا نافرمان ہیں؟ کتنے ہیں جلسے دے اختتام تے جے ایسا کی اعلان ہو جائے نا جی پہلے عصر دی نماز ہوگی تے پیچھے کھانا ہوئے گا، ادھے بندے ٹور ویندے نے. اصل جلسے لے کی آکھنے ہو پہلے یار کھانا دے لے پھر بندے ٹور جان گے، بندے نہیں رہ جان گے تے پھر کھانا بچ نہ جائے. اللہ اللہ اے ہو جائے مردار نو کھماون دا کی فائدہ جس دے بارے اللہ دا رسول فرماتا کانما وہ تیرا اہل ہو و مال ہو، اس دا مال بھی برباد ہے، اس دی اہل اور اولاد بھی برباد ہے. اج ساڈے گھراں دیاں بربادیاں کیوں ہیں؟ حضرات آئیے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے فرمایا من اتانی دخل الجنہ. اللہ دا قرآن ہے من یطع اللہ ورسولہ یدخلہ جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا. اللہ دا قرآن اللہ فرماندا ہے آؤ میں تنوں دساں جنت دے اندر کون جائے گا، کون بد نصیب ہے جڑا دنیا تے جنت جان تو انکار کر رہا ہے، کون ہو جے عقل دا کم ہے جڑا جنت دے اندر نہیں جانا چاہتا ہے. امام الانبیاء دی حدیث فرمایا من اتانی دخل الجنہ ومن عصانی فقد ابا. اللہ دے پیارے پیغمبر محمد الرسول اللہ فرمانے نے جڑا میرا نافرمان ہے وہ جنت جانا نہیں چاہتا ہے. آنا جڑا جنت دے اندر نہیں جائے گا کتھے جائے گا؟ اللہ دا قرآن اللہ پاک فرماتا ہے ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابسین فیہا اعقابا لا یذوقون فیہا بردا ولا شرابا الا حمیما وغساقا. اللہ فرماندا ہے جے جنت چوں انکار کر دی تو میں نہیں جاندا وات جہنم دے واسطے تیار کھڑی ہوئی ہے. کتھے دودھ دیاں نہراں، کتھے شراب دیاں نہراں، کتھے ماکھی دیاں نہراں تے کتھے جہنم دے اندر مان حمیما. اللہ فرماندا ہے کھول دویا گرم پانی انہوں پیون نو ملنا ہے تے جے پیون واسطے منگسی زیادہ تو زیادہ انہوں جہنمیاں دا پیپ تے لہو ملنا ہے. حضرات کتھے دودھ دیاں نہراں زنجبیل دے چشمے کتھے رب کائنات نے فرمایا ہے جڑا جنت چ نہیں جاونا چاہندا انہوں میاں لہو دی تے پیپ ملے گا، جہنمیاں دے زخماں دا نچوڑ پیون نو ملے گا. ان شجرت الزقوم طعام الاسیم کالمہل یغلی فی البطون کغلی الحمیم. اللہ دا قرآن آدھا ہے جدہ کھاون نو منگے گا ان شجرت الزقوم. سن و مسلمانا کتھے پرندیاں دے گوشت بھنے ہوئے، کتھے فروٹ تے پھل تے کتھے اللہ فرماندا ہے جے جنت وچ نہیں جاونا چاہندا ان شجرت الزقوم انہوں کھاون نو کنڈیاں والی کوڑی تھوہر کھاون نو ملے گی. جدے اندر کھانوں ملے گی نہ پیٹ
بھرے گا نہ بھوک مرے گی، ہمیشہ جہنم دے اندر لا یموتون فیہا ولا یحیا، نہ موت آئے گی نہ زندگی دیاں سواد تے بہار آن گیاں۔ کتھے جنت دا موسم بہار دا، کتھے اللہ فرماندا ان لہو نار جہنم خالدن فیہا، اللہ پاک فرماندا ہے جہنم دی باں ہوئے گی۔ کتھے اللہ فرماندا ہے جے جنت چ ٹر گیا ذالک الفوز العظیم، وڈا کامیاب ہو گیا ہے جڑا جنت تک آ گیا ہے۔ تے کتھے ہوئے اللہ فرماندا ہے ذالک الخزی العظیم، اے بہت وڈی رسوائی تے ذلت ہے جڑا جہنم دے اندر آئے گا۔ اے جہنم وچ کون آئے گا؟ جنت وچ کیوں نہیں جائے گا؟ اللہ فرماندے نا سا کسے نو بھی دھکے نال جنت چوں باہر نہیں کٹھنا ہے، کسے نو بھی دھکے نال سا جنت تو دور کوئی نہیں کرنا ہے۔ جڑا بندہ بھی جنت تو دور ہوندا ہے آپ ہوندا پیا انکار پیا کریندا جنت نہیں جاندا۔ اللہ کون بھورا ہے جڑا جنت دے اندر نہیں جاندا؟ اللہ دے پاک پیغمبر فرماندے نے من آسانی فقد ابا، جڑا میرا نافرمان ہے، میریاں گلاں نہیں منیندا ہے، میرے مسئلے نہیں منیندا، میری شریعت نہیں منیندا ہے، میریاں حدیثاں نہیں منیندا، میرا قرآن نہیں منیندا ہے، میرا عقیدہ نہیں منیندا، میری نماز نہیں منیندا، میرا روزہ نہیں منیندا ہے، میریاں تراویاں نہیں منیندا، میرے فتوے نہیں منیندا ہے، میرے قول اقوال نہیں منیندا، میرا عمل نہیں منیندا ہے۔ اللہ دا پاک پیغمبر فرماندا ہے من آسانی فقد ابا، جڑا میرا باغی ہے، میرا نافرمان ہے، سارے دیاں منیندا ہے پر میریاں نہیں منیندا ہے۔ اللہ پاک دے پاک پیغمبر فرماندے نے او جنت دا منکر بن گیا ہے، جڑا میرے قول اقوال دا منکر ہے او جنت دا منکر ہے، او جنت جاونا چاہندا نہیں ہے۔ تے جنت کس نو مل سی؟ فرمایا من عطانی، جڑا میرے پیچھے پیچھے آندا ہے۔ ٹھنڈے دل نال سوچو لوگو، اللہ دی قسم دنیا دے چاند ٹکیاں دی خاطر، چاند ٹکیاں دی خاطر بندہ گاہک نو کوڑ بیٹھا مریندا ہے، دو نمبر چیزاں بیٹھا دیندا ہے۔ اے دنیا دے چاند ٹکیاں دی خاطر ملوانا دکان کھول کے بیٹھا ہے کہ تینوں تویزہ نال پتر ملے گا، تیرے تو جادو ٹونے ختم ہو جان گے، تینوں فلانے نے رکھاں پائیاں نے، فلانے نے انج کر چھوڑے ہے، تیرے چلے تویز پورے پہنے، توڑی پیٹیاں جاگ لگ دی پئی ہے، فلاں ہوندہ پہ ہے۔ دنیا دے چاند ٹکیاں دی خاطر میرے محبوب دے نافرمان بندا ہے۔ امام الانبیاء نے فرمایا من تعلق تمیمتن فقد عشرکا، جس نے گلے دے اندر تویز لٹکایا اس نے شرک کیتا، جس نے شرک کیتا ہے کدی جنت جا سکدا؟ فرمایا من آسانی فقد ابا، جڑا میرا نافرمان ہے وہ کدی جنت جاندا نہیں، وہ جنت تو انکار کر رہا ہے۔ حضرات آئیے ٹھنڈے دل نال سوچیے، اساں کلمہ پڑھن والے ہیں، مسلمان ہیں نا۔ اج جس کو پوچھو کوئی اگر میاں مراقبے وچ بیٹھا ہے تاں وی او کس واسطے؟ جنت واسطے۔ کوئی کسے قبر دے اوتے چلا بیٹھا کٹدا ہے تاں وی کس واسطے؟ جنت واسطے۔ کوئی پرانی قبر دے اندر الونیاں روٹیاں کھا کے تے بھنے ہوئے دانے کھاندا 40 دہاڑے توڑی، کس واسطے؟ میں پہنچی سرکار بن ونجا جنت مل جائے۔ حضرات نہیں، کوئی الٹی سورت یاسین 1.25 لاکھ بار پڑھدا ہے، کوئی سورت فاتحہ 1.25 لاکھ باری الٹی پڑھدا پیا ہے، کوئی کل شریف سورت اخلاص الٹی پڑھ کے چلے پیا کردا ہے، میں جنت دا حقدار بن جاواں۔ امام الانبیاء نے چھوٹی جی بات دے اندر سارا کچھ سمجھا چھوڑیا ہے۔ فرمایا من عطانی دخل الجنہ ومن عصانی فقد ابا، جنت او جائے گا جڑا محمد دا تابعدار ہوئے گا، وفادار ہوئے گا۔ آج اساں اس کو پوچھو بھیراوا تو کڑی نماز پڑھنا جنے حنفی، تو کڑی پڑھنا ہے جنے جعفری، او آخدہ ہے میری نماز حنفی اللہ دے رسول دے مطابق ہے۔ توجہ کرنا، اہل حدیثاں نو چھوڑو، یہ تو وہابی ہیں، انہاں دا کی ہے؟ ایک بھیرا آخدہ ہے میں نماز حنفی پڑھدا پیا، کیوں؟ اس واسطے جو اللہ دے رسول دی نماز انہی ہے، اللہ دے رسول دی نماز انہی ہے۔ دعا پڑھدا پیا جعفری، ہاتھ چھوڑی کھلوتا ہے،
وہ نماز پڑھتا پہ جعفری، اس کو پوچھو، وہ آتا ہے اساں بھی نماز اللہ دے رسول دی پڑھتے پہ انجے ہے، ادھی نماز تے ادھی نماز زمین اسمان دا ساڑی چھوڑو وابیاں دی۔ ہن سوال پیدا ہوتا ہے، وہ جعفری آلیا تو آنا میری نماز ٹھیک ہے، وہ حنفیہ تو آنا میری ٹھیک ہے، تے دوہاں دی نماز بھی رلدی نہیں، آخر کوئی ثالث تریہ بننا ہے کہ نہیں؟ کسی نو ثالث بناواں گے تے تانا کہ کہیں دی نماز جڑی ہے رسول اللہ دے مطابق ہے، چھوڑو اے حدیثاں نو، وہ آپس دے اندر ذرا فیصلہ کرو تیری نماز صحیح ہے یا اس دی نماز ہے، تو انہوں جھگڑا مٹان واسطے رسول اللہ دے بوئے تے آنا پائے گا، رسول اللہ دے بوئے تے آنا پائے گا۔ جعفریاں نو بھی رسول اللہ کو نماز دکھانی پائے گی، حنفیاں نو بھی رسول اللہ جس کو نماز دکھانی پائے گی۔ یہی سوال میرا ہے، یہی التجا میری ہے، تو آڈے جھگڑے مکدے نے، تساں جعفری حنفی نماز وچ صحیح کیڑی ہے، تو انہوں رسول اللہ دے دروازے تے آنا پینا ہے، یہی التجا میری ہے۔ اگر نماز اپنی صحیح دکھاونی ہے تو تینوں نماز رسول اللہ دی دکھانی پائے گی، تائی تیری چھٹکارا ہے، تیری نماز رسول اللہ دے مطابق ہوئے گی۔ اور جعفریہ تیرا دعویٰ بھی نہیں مندے، حنفی تیرا دعویٰ بھی نہیں مندے، حنفیوں تسا بھی نماز ثابت کرنی ہے اپنی صحیح تے تانوں رسول اللہ دے دروازے تے آنا پائے گا۔ جعفریوں تانوں بھی نماز صحیح ثابت کرنی ہے تے رسول اللہ دے دروازے تے آنا پائے گا۔ جو نماز رسول اللہ دی ہوئے گی وہی نماز اہل حدیث دی ہوئے گی۔ من اتانی دخل الجنہ، تسا نماز دے اندر بھی رسول اللہ دی نہ منو، اپنے اپنے مولویوں دی منو تے جنت دے طلبگار بن دے ہو، فتوے غیروں دے تسلیم کر دے ہو۔ فرمایا جڑا میں محمد دا منکر ہے، میری اطاعت نہیں کردہ، من عصانی، میرا نافرمان ہے، فقد ابا، اس ظالم نے جنت جیسی عظیم چیز جگہ تو جان تو انکار کر چھوڑے۔ اللہ اللہ، جنت کیا ہے؟ چھوٹی جی غفلت تو، تھوڑی جی غفلت تو اتنی بڑی جنت، اتنی بڑی جنت تمہارو، چھوٹی جی غفلت۔ فرمایا مل جائے گی جنت، اور جنت ہے کیا؟ اللہ دی قسم، سب تو آخری جنت دے اندر جس نو پلاٹ ملنا ہے، سب تو آخری، آخر دے اندر، سب تو آخر دے اندر جان والا جنتی، چھوٹے تو چھوٹا جنت دے اندر پلاٹ، اس دا رقبہ کتنا ہے؟ ارض السماوات والارض، زمین و آسمان دی چوڑائی دے برابر، اے سب تو آخر دے اندر جس نے جنت جانا اتنا رقبہ اس نو الاٹ ہو جانا۔ میں تھوڑے کو پوچھنا کون ہے جڑا انکار کر رہے ہے؟ اللہ نے قرآن دے اندر فرمایا آؤ جنت لینی ہے تو میرے محبوب پیغمبر دی اطاعت کرو، جنت مل جائے گی۔ من یطع اللہ ورسولہ ویخش اللہ ویتقی فاولئک ہم الفائزون۔ رب کائنات فرماتے ہیں من یطع اللہ ورسولہ ویخش اللہ ویتقی فاولئک ہم الفائزون۔ کون کامیاب ہوئے گا؟ کون جنت دا حقدار بڑھے گا؟ کس نو جنت ملے گی؟ فرمایا من یطع اللہ ورسولہ، جڑا اللہ تے دے رسول دی اطاعت کرندا ہے، فرما برداری کرندا ہے، اس نو جنت ملے گی۔ اللہ دی قسم ہے صحابہ کوئی نادان تے کوئی نہیں نہ ہے، او میاں انہاں نو بھی جانا پیاریاں، انہاں دے بھی جسمی سے طریقے نال جویں جسم تیرے تے میرے، تینوں کنڈا لگے پیڑ ہوندی ہے، صحابی دا جسم بھی تیری طرح اللہ دی قسم ہے، او کنڈا لگے تے درد محسوس کرنا ہے، تے جنوں سر تے لوہے دیاں سلاخاں گرم کر کے ماریاں جا رہی ہیں، جنوں میاں زخمی کیتا جا رہا ہے، جنوں آگ دے اتے لٹایا جا رہا ہے، اور جسنوں میاں گل دے اندر کپڑے پا کے گھسیٹیا جا رہا ہے، اور جسنوں سنگلاخ پتھراں تے گھسیٹن دے بعد رات نو چھمکاں تے سوٹیاں ماریاں جاندیاں نے، تپدی دوپہر تے گرم
گرم پتھر چاہ کے جدے سینے تے رکھیا جاندہ نا ہے جسم تے اس دا ہی ہے نا مگر کیوں ہے سارے دکھ برداشت پہ کرندہ ہے اس واسطے جو انہوں جنت چاہی دیئے اس واسطے کہ اللہ دے رسول دا نافرمان نہ بڑھ جاوا ہے جیڑا نبی دا نافرمان بڑھ ویندہ ہے وہ جنت دے اندر نہیں جائے گا من عصانی فقد آبا جیڑا میرا نافرمان وہ جنت دے اندر نہیں جائے گا اس واسطے کائنات دے دکھ تے تکلیفاں تے برداشت کرندہ پہ ہے مگر رسول اللہ دیاں نافرمانیاں کرندہ اللہ دے رسول دیاں نافرمانیاں کرنوں تیار نہیں اج میں تے تو ٹھنڈے دل نال سوچئے نہ ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دیاں نافرمانیاں کرنے آئے اب نماز دا مسئلہ آ جائے عبادات دا مسئلہ آ جائے روزے دا مسئلہ آ جائے معاملات دا مسئلہ آ جائے اج حقوق العباد دا مسئلہ آ جائے وہ ساتھیوں دنیا دی چھوٹی جی خواہشات دی خاطر اتنی بڑی جنت اج پڑوسیاں نو گالیاں پہ دینا نہ ہے اج پڑوسیاں دا حق دبا رہے ہیں نا اج پڑوسی شادی تے جان تے گھر وچ ٹپ کے کنداں چوریاں کرن والا ہے اے اج مسلمان کہلان والا ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرے ساتھیوں دسو زنا دے بارے صحابہ کرام فرماندن سونیا زنا حرام ہے حرام ہے فرمایا او میرے ساتھیوں سن لو 10 عورتاں نال زنا کرن دا اتنا عذاب اللہ نہیں دے گا جتنا کسے پڑوسن نال بدکاری کرن دا اللہ عذاب دے گا ہے اج سب تو پہلے میری تیری غلیظ نگاہاں اٹھ دیاں تے پڑوسیاں دی دیواراں تے گھراں تے اٹھ دیاں پیاں دیاں نے اج پڑوسیاں دے گھر وچوں نکلن والیاں خواتین سب تو پہلے غلیظ نگاہاں دا نشانہ بناندا تے پڑوسی بناندا پہ ہوندا امام الانبیاء نے فرمایا من عصانی فقد آبا جس نے میریاں نافرمانیاں کی دیاں جنت جانا نہیں چاہتا ہے اللہ دی قسم اسے واسطے رب دا قرآن ہے اللہ فرماتا ہے فالذین ہاجروا فی اللہ اللہ پاک فرماتا ہے والذین ہاجروا فی اللہ من بعد ما ظلموا اللہ پاک فرماتا ہے انہاں دے ظلم آئے زیادتیاں آئیں لوگوں نے انہاں دے بال بچے کھس لے حتیٰ کہ بیبیاں کلیاں تنہا شوہر بھی الگ ہے بچہ اپنے گھر والے نے کھس لے ہے شوہر الگ ہو گیا ہے بیوی شوہر نو بھی چھوڑ دیتا ہے اپنے بچے معصوم نو بھی چھوڑ دیتا ہے مگر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف مدینے دے اندر ہجرت کر کے آ جاندی ہے نا اللہ دی قسم ہے کتنی خواتین ایسیاں ہیں جڑی عورت صرف صنف نازک ہون دے باوجود سارے گھر والے انہوں چھوڑے آئے راستے دے اندر پتے کھاندیاں درختاں دے ایک گرمی دے اندر آندے آئے باوجود اس دے پھر بھی محمد الرسول اللہ دے فرمان نو نہیں چھوڑے آئے امام الانبیاء دی ذات نو نہیں چھوڑے آئے اج میں تے تو کلمہ پڑھن والے آئے اج تیری میری زندگی کیسی اللہ دے رسول فرمایا اہل حدیثہ 3 حدیثاں پاک کائنات دے امام محمد رسول اللہ دیاں ہے اج میں اہل حدیث نو مخاطب کر کے کہہ رہے ہیں 3 حدیثاں رسول اللہ دیاں اے اہل حدیث یوتھ فورس دا ہے میاں اہل حدیث نہ ہے اے اہل حدیث بڑا میاں کار کونے نہ ہے مگر منہ تے داڑھی ہے کون امام الانبیاء نے فرمایا من عصانی فقد آبا جڑا میرا نافرمان ہے وہ جنت جان تو انکار کر رہا ہے میں نو دس تے صحیح نا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے کوئی ایک حدیث تے بھی کھانا کہ جوانی چ داڑھی منا لئی کر بڑھاپ چ تھوڑی تھوڑی رکھا لئی کر ذرا خیال تے کرنا اج ناراض نہ ہونا اے جنت تھوڑی جی نے غفلت دی وجہ کر کے اپنی ضائع تے برباد نہ کر دنیا کائنات جان والی اے دنیا گزر جان والی اللہ دی قسم جنت کس نو ملے گی قرآن سناواں تینوں اللہ پاک فرماتا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا اولئک هم المفلحون
جنت کس نو ملے گی؟ اور میں تو سارے جنت دے طالب آئے، اج جتنے کلمہ پڑھن والے ہیں سارے جنت دے طالب آئے، مگر اللہ دے رسول نے فرمایا من عصانی فقد ابا، جڑا میرا منکر ہے وہ جنت دے اندر نہیں جائے گا۔ جنت دے اندر کون جائے گا؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا۔ اللہ دی قسم جنت دے اندر ہو جائے گا جڑا ادوں سندا ہے اللہ دے رسول دیاں گلاں، ان یقولوا سمعنا واطعنا، ادھروں من لیندا ہے، ایک لحظے واسطے ہی اللہ دے پیارے پیغمبر دی بات دا انکار کردا۔ حضرت عمر فاروق دا زمانہ ہے، آپ خلیفۃ المسلمین نے، آپ دا روب تے دبدبہ بہت زیادہ رب نے بنایا ہے۔ دنیا دیاں سپر طاقتاں کیسر تے کسرا اپنے محلہ دے اندر عمر دا نام سن کے تھر تھر کمبن لگ جاندے نے، اتنا روب تے دبدبہ عمر فاروق دا نا ہے۔ اللہ دی قسم ایک دیہڑے جمعہ پڑھان واسطے جا رہے ہیں، امام الانبیاء دا خلیفہ ثانی عمر فاروق، جس دی زبان تے اللہ نے حق جاری کر چھوڑے ہے، او عمر فاروق جڑا زمین تے رائے دیندا ہے، اللہ عرش برین تے قرآن بنا کے عمر دی رائے نو شریعت دا درجہ دے دیندا ہے۔ او عمر فاروق، او عمر فاروق جس دی بارے کائنات دا مرشد اعظم فرماندے نے، لوگو میرے بعد اگر آسماناں تو وحی آنی ہوندی، میرے بعد اگر کسی انسان تے جبریل نے شریعت لے کے آنی ہوندی، میرے بعد اگر کسی دی زبان تو دین تے شریعت دا درجہ ملنا ہوندا، لو کان بعدی نبی، اگر میرے بعد کسی نے نبی ہونا ہوندا تے میرا عمر فاروق نبوت دا حقدار ہے، اے دے اندر وہ صلاحیت ہے، مگر میرے بعد نبی کسے نہیں آنا۔ او عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ یہ جا رہے ہیں جمعہ پڑھان واسطے، حضرت عباس کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، اے بیمار نے، انہاں دے گھر دے کوٹھے دی چھت انہاں دے واسطے چوزے ذبح کیتے گئے، پرنالے چوں خون تے پانی رلے ہویا نکل جائے، اتفاق نال حضرت عمر گزرے تے خون والا پانی کپڑیاں تے پائے جان۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے واپس آئے، کپڑے دھوئے، واپس گئے، پھر جمعہ پڑھایا، حکم دیتا ہے جاؤ اے پرنالہ تھوں کھیڑ دیو نہ ہے، اے آمن جامن والے نو ایزا تکلیف دیندہ ہے، آج میرے کپڑے خراب نے کل کسے اور دے کپڑے خراب ہو جان گے، انو پٹ دیو نہ ہے، اے حضرت عمر دے حکم نال پٹ دیتا گیا ہے۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمانے جاؤ عمر نو کہہ دیو، اللہ اللہ توجہ ہے، جاؤ عمر نو کہہ دیو نا اے پرنالہ اتھے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھ نال لایا ہے، اللہ اللہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو پیغام لے کے آن والا آندہ ہے، آدھے عمر عباس فرما رہے نے اے پرنالہ کائنات دے امام محمد رسول اللہ دے ہتھاں دا لگے ہویا ہے، اللہ دی قسم عمر دیاں چیخاں نکل جاندی ہیں، سکون ختم ہو جاندہ ہے، روندہ ہویا دوڑدہ ہویا عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کول آندے نے، آتے اخ دن عباس تینوں میرے نبی دی رشتہ داری دا واسطہ دے کے کہہ رہے ہیں، تینوں واسطہ دینا تیرے نبی دی قرابت ہے، اے پرنالہ اج میرے موڑھیاں تے چڑھ کے آپ ہتھاں نال لا دے، اے پرنالہ میرے موڑھیاں تے چڑھ کے آپ اپنے ہتھاں نال اتھے لا دے جتھے پرنالہ محمد رسول اللہ نے لایا ہے۔ اللہ دی قسم او صحابی میرے نبی دے لگے ہوئے پرنالے دی جگہ بھی بدلن نو تیار نہیں ہے، تاں تے رب کائنات نے فرمایا تاللہ ھذا یوم ینفع الصادقین صدقہم لہم جنات تجری من تحت الانہار خالدین فیہا ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک الفوز العظیم۔
اے جنت کس نو ملے گی؟ من اتانی، جڑا اللہ دے رسول دا فرما بردار ہے، امام الانبیاء دا فرما بردار ہے۔ اللہ دی قسم کائنات دا مرشد اعظم مسجد دے اندر بیٹھے نے، ایک تہاڈی طرح دے ایک دیہاتی اونٹنی تے چڑھے ہویا آندا ہے، تے اللہ دے پاک پیغمبر نو آکھدا سونیا نت نت میرے کولوں شہر نہیں آیا جاندا ہے، ہمیشہ نہیں آیا جاندا، ساں دیہات دے رہن والے آئے، مینوں اج دین دیاں ایمان تے اسلام دیاں بنیادیاں گلاں بتا دیو نا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا او میرا دیہاتی، اے کلمہ پڑھن دے بعد تو نماز پڑھنی ہے، تیرے تے 5 ٹائم دیاں نمازاں فرض ہیں، مال اتنا ہو جائے تینوں زکوٰۃ دینی پائے گی، تینوں رمضان دے روزے رکھنے نے، حج بھی کرنی ہے۔ اے اللہ دے پیارے پیغمبر نے ارکان اسلام دے دسے نے، اس نو نہ اے دیہات دا سادہ جہا بندہ نہ اللہ دے پاک پیغمبر نو جلے اٹھن لگدا ہے لا عزیز علیہا ولا انقص، او کائنات دے امام سنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے، اجا عمل کیتا کوئی نہیں، وعدہ پیا کریندا ہے جتنا تساں دسیا ہے اتنا کرے سان، نہ ودھائی سان نہ گھٹائی سان، لا ازید علیہا ولا انقص، نہ میں دے اندر اضافہ کرنا ہے نہ دے اندر گھٹاونا ہے، جو کچھ کائنات دے امام نے دس دیتا ہے میں وہ من کے دکھاواں گا۔ اے بندہ دور دراز تو آیا ہے، بھکھا بندہ ہے، اے اپنی اونٹنی تے چڑھدا ہے، سوار ہوندا ہے، اونٹنی نو ٹھوکر آندی ہے، اے دیہاتی گر جاندا ہے، اے دی من کے دی ہڈی ٹوٹ جاندی ہے۔ اللہ دے پاک پیغمبر سونا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے نے فرماندے نے میرے ساتھیو، جس نے جنت دا بندہ ویکھنا دنیا تے جنتی ویکھنا نہ اے بندہ ویکھ لے دیہاتی اے جنتی نے۔ اللہ دی قسم اے امام الانبیاء اس کولوں آئے، اے بندے دی اپنی جھولی دے اندر اس دیہاتی پردیسی دا سر رکھے ہوئے ہے۔ اللہ دے پاک پیغمبر سونا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنا منہ مبارک ہولے ہولے دے منہ نال جا کے لا دیں دیں۔ سنو جو بات میں کرنا چاہنا ہے، ہولے ہولے اپنا منہ دے منہ نال دیہاتی دے لا دیں دیں، آتے نے فواللہ، او میرے ساتھیو مینوں اللہ دی ذات دی قسم انی لاجد ریح فواکہ الجنہ، او میرے ساتھیو مینوں اللہ دی ذات دی قسم دیہاتی بھکھا آیا ہے، اے بھکھا آیا تے میں محمد رسول اللہ نال عہد و وفا من کے گیا نا، میں ہن ویکھیا دے منہ وچوں جنت دے پھلاں دی خوشبو آ رہی۔ اللہ نے نو موت تو پہلے نو بھکھا ہی نے نو جنت دے پھل کھوا چھوڑے نے۔ اے جنت کس نو ملے گی؟ من یطع اللہ و رسولہ یدخلہ جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا وذالک الفوز العظیم۔ اے جنت کس نو ملے گی؟ من اتانی دخل الجنہ، تے جنت کلوں محروم کون ہوئے گا؟ من عصانی فقد ابا، جڑا جنت جڑا رسول اللہ دا نافرمان تے باغی بن جاندا ہے، اے جنت کلوں محروم ہو جائے گا، جنت نہیں ملے گی۔ آؤ میرے دوستو، جنت جیسی عظیم نعمت ہے دنیا دے چند ٹکیاں دی خاطر ہے، دنیا دی چند خواہشات دی خاطر ہے، دنیا دے چند دہاڑیاں دی خاطر ہے، اگر صبر کر کے رسول اللہ دیاں من کے گزار لئیے جنت مل جائے گی۔ جے رسول اللہ دی نافرمانی ہو گئی زندگی بھر پچھتاوا ہوئے گا، جنت نصیب ہے۔ آئیے حضرات، کسے تے تانا کرن دی بجائے، کسے تے الزام لگان دی بجائے، میں اور آپ اپنے گھر والے نو، اپنے بچیاں نو، اپنے قرب و جوار، اپنے محلے دے اندر منت کریے، ترلا کریے کہ ایک بندہ رسول اللہ دی نافرمانی کو بچ جائے تاکہ جنت دا حقدار بن جائے۔ آئیے محنت کیجئے، لوگوں نے دسیے کہ لوگوں جنت کسے مولوی دے کہنے تے نہیں، جنت کسے پیر و مفتی دے فرمان دے اندر نہیں، جنت کائنات دے کسے پیشوا دے اندر نہیں، جنت کائنات دے کسے امام و مجتہد دے اجتہاد دے اندر نہیں، جنت ہے تو
مصطفیٰ دی اطاعت دے اندر ہے اور جہنم ہے تو محمد الرسول اللہ دی نافرمانی دے اندر ہے۔ آئیے زندگی دے چند لمحات، زندگی دے چند ایام رسول اللہ دی اطاعت نال گزار کے ہمیشہ اس جنت دے حقدار بن جائیے جس جنت دے اندر تندرستی ہے، جس جنت دے اندر بیماری نہیں، جس جنت دے اندر جوانی ہے، بڑھاپا نہیں، جس جنت دے اندر ہمیشہ دی زندگی ہے، موت نہیں، جس جنت دے اندر اللہ دے انعام نے کسی نعمت دی کمی نہیں ہے۔ یہ ہے وہ جنت۔ اللہ قرآن دے اندر فرمانے نے ان للمتقین مفازا حدائق وعنابا وکواعب ترابا وکأسا دہاقا لا یسمعون فیہا لغوا ولا کذابا جزاء من ربک عطاء حسابا۔ اللہ پاک فرماندے نے آ میں تینوں دساں جنت کس نو ملنی ہے؟ اس بندے نو جڑا محمد الرسول اللہ دا فرما بردار، جس رسول اللہ دیاں فرما برداریاں کیتیاں وہ جنت دا حقدار ہے، جس رسول اللہ دیاں نافرمانیاں کیتیاں وہ جنت دا حقدار نہیں ہے۔ اللہ دی قسم اس واسطے اللہ دا قرآن فرماندا ہے، اللہ دا قرآن آخدا ہے عزت کس نو ملے گی، یہ جنت کس نو ملے گی؟ رسول اللہ دے تابعدار نو ملے گی نا، رسول اللہ دے وفادار نو ملے گی نا۔ اس واسطے صحابہ کرام، آخری بات صحابہ کرام دا ویکھو حال، رسول اللہ دیاں باتاں منن دے اندر کتنے حریص، کتنے لالچی رسول اللہ دی بات منن دے اندر، کتنے دنیا کائنات جد و جہد کر دے رسول اللہ دیاں بات منن دے اندر۔ صحابی اللہ دے پیارے پیغمبر دا سنے محمد الرسول اللہ دے پیچھے نماز پڑھدا ہے، اے ظہر دی نماز یا عصر دی نماز، اے نماز پڑھی ہے جی پہلی نماز اللہ دے رسول نے مدینہ طیبہ دے اندر آمن دے بعد، اے پہلی نماز اللہ دے پاک پیغمبر نے بیت اللہ شریف دی طرف منہ کر کے پڑھی ہے۔ اے 17 مہینے یا 13 مہینے کائنات دا امام نماز پڑھدا رہے تے بیت المقدس دی طرف منہ کر کے پڑھدا رہے۔ اج پہلی نماز پڑھی، یہ نماز پڑھ کے اللہ دے پیارے پیغمبر دا صحابی مسجد دی طرف جاندا ہے، اے مسجد دی طرف آیا، قباء دی طرف امام الانبیاء دے صحابہ کرام نماز پہ پڑھ دینے، نماز بیت المقدس دی طرف منہ کر کے پڑھ رہے نے، امام تے مقتدی رکوع دی حالت دے اندر کھڑے ہوئے نے۔ اس نے دیوار تو باہر ویکھے آئے تے آکھے لگا او نمازیو میں اللہ دے رسول دے پیچھے نماز پڑھ کے آیا، کائنات دا امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج نماز بیت اللہ دی طرف منہ کر کے پڑھیے۔ ذرا توجہ کرنا، اے نمازی نماز دے اندر حالت رکوع دے اندر نے کنا تے آواز پہ گئی ہے، اللہ دے رسول نے بیت اللہ دی طرف منہ کر کے نماز پڑھی ہے۔ کسی نے یہ نہیں آکھیا پتہ نہیں کوئی کوڑ مرندہ یا سچ بلندہ ہے۔ نماز پڑھن دے بعد تحقیق کریں گے، نماز پڑھن دے بعد تحقیق دے بعد اگلی نماز جڑی ہوئے گی وہ بیت اللہ دی طرف نماز پڑھ لواں گے۔ کسی نے دل دے اندر خیال نہیں کیتا نہ امام نہ مقتدیاں نے چلو رکوع تو کھڑے ہو کے جدوں سجدے جاون لگاں گے پھر جا کے بیت اللہ دی طرف منہ کر لواں گے۔ اللہ دی قسم ادھروں اللہ دے پاک پیغمبر دا عمل سامنے آیا ہے، پیغام دین والا کہندا ہے کہ رسول اللہ نے بیت اللہ دی طرف نماز پڑھی منہ کر کے، اے رکوع دی حالت دے اندر ثم استداروا علیہا، امام الانبیاء دی گل سنن دے بعد رکوع دی حالت دے اندر اتھے بیت المقدس تو بیت اللہ دی طرف منہ کر لے ہے نا، تاکہ نبی دی بات منن دے اندر اتنی بھی دیر نہ ہو جائے کہ بندہ رکوع تو جتنی دیر کھڑا ہو جاندہ ہے، صحابی نے اتنی دیر بھی گوارا نہیں کیتی نہ ہے نبی دی بات منن دے اندر۔ تاں تے رب کائنات نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک الفوز العظیم۔ اللہ پاک فرماتا ہے بہت کامیاب ہو گئے نے صحابہ، کیوں کامیاب ہو گئے؟ جنہاں ساری کائنات نو چھوڑے ہے مر محمد الرسول اللہ دی حدیث چھوڑی۔
کائنات دے اندر مثال تک نہیں ملتی کہ کسے ایک صحابی نے زندگی دے اندر رسول اللہ دی حدیث سامنے آ جان دے بعد اپنی رائے اپنے بزرگ دی رائے یا رسم و رواج نو منیا ہو. اج اساں اہل حدیث ہیں اللہ دی قسم ساڈیاں زندگیاں گزر جاندیاں نے قرآن و سنت سن دے حدیث سن دے پر ساڈے گھراں دے رسم و رواج تبدیل ہوئے. بولو ساڈیاں بہو بیٹیاں نے نماز پڑھنی شروع کیتی اساں نماز جماعت نال پڑھی. اللہ دے رسول دا صحابی نبینا صحابی ہے سونیا مینو دھکے لگتے ہیں بعض اوقات کوئی بندہ میرا ہاتھ پکڑن والا نہیں ہوندا میرا گھر دور ہے میں کس طریقے نال آواں مینو گھر وچ نماز پڑھن دی اجازت دے دو. نبینا نبینا شکر کرو اللہ اکھیں جیسی نعمت دیتی سارا جہان ویدے بیٹھے ہیں دھیاں پتر ویدے بیٹھے ہیں اللہ دے رنگ برنگیاں نعمتاں ویدے بیٹھے ہیں. اے نعمت پچھ اس کولوں جن دی اکھاں دے سامنے ہمیشہ اندھیرا ہی اندھیرا. اے نبینا صحابی ہے سونیا کدی ہاتھ پکڑن والا نہیں ہوندا مینوں نماز دی اجازت دیو گھر پڑھ لواں. اللہ دے رسول فرمایا میاں گھر پڑھ لے کر کی کر لے کر گھر پڑھ لے کر. اے جاندہ پہ ہے تھوڑی جی دور گئی اللہ دے رسول فرمایا بلاؤ اس نو بلاؤ میرے اس نبی نے صحابی نو. آیا ہے اللہ دے رسول فرمانے نو میرا یار جی یا رسول اللہ وہ اذان دی آواز تیرے کرنا چاہندی ہے جی اذان تو میں سننا گھر دے اندر اذان بلال دے وے تے اذان دی آواز نہ آوے اذان دی آواز تو سننا. امام الانبیاء فرمایا ول میں محمد تے کو گھر نماز پڑھن دی اجازت ہے ول تو بھاویں نبی نہ ہے اندھا ہے کوئی تیرا ہاتھ پکڑا نہ لہے یا نہیں تے کو دھکے آندن تھڈے آندن وہ میاں تو نالیاں کھڈیاں چ موڑاں چ ٹھاندا ہی جویں مرضی آوی تو آ تے نماز جماعت نال پڑھنی ہے تیرے کناں تے الا اذان دا آ گیا ہے. اج گوانڈی دکاندار مسجد دے نال بیٹھا ہویا بھی مسجد تے نماز پڑھن نوں تیار ہے. اج لڈو کھیڑدا بیٹھا ہے نماز نہیں پڑھدا پیا. انڈیا دا میچ لگ ونجے خدا دی پناہ جے کداہیں مسجد چ آ ونجے جلسہ ہوئے دنیا پور دے اندر تے انڈیا تے پاکستان دا میچ ہوئے فائنل دا مولانا عبدالغفار صاحب شیخ الحدیث اکاڑا دے مولانا عبدالغفار مدنی صاحب وہ بھی جلسے تے آئے ڈرائیور انہاں دا آیا جلسے تے انہوں نے لہیندا تے وقت بھج گیا کتھے گیا ہے آخدا میں تے ویندا پیا ٹی وی دا میچ ویکھن ویندا پیا جی انڈیا دا آخری ساڈا فائنل میچ ہے مولوی دا ڈرائیور ہو کے شودا مسیح تے نکلو تا تیرا کیڑا قصور ہے. اللہ دے رسول فرماندے نے کہ اندھا اگر اذان دی آواز سندا ہے تو کو مسیح تے چاونا پوسی گھر نماز پڑھ سکدا نہیں. وہ اکھیاں لا ٹھیک ہے ٹھیک ٹھاک ہو کے لڈو کھیڑدا بیٹھا ہے میچ ویکھدا بیٹھا ہے اے دکان تے بیٹھا ہے گاہک نوں ٹریندا بیٹھا ہے مسیح تے نہیں آندا. امام الانبیاء نے فرمایا من اسانی فقد ابا جڑا میرا نا فرمان ہے او جنت جاون تو انکار کر رہا ہے. آؤ ٹھنڈے دل نال سوچو اج معمولی گلاں تے اساں رسول اللہ دی نافرمانی کر کے جنت جیسی عظیم نعمت تو محروم ہو رہے ہیں. لوگوں جنت نہ ملے گی تو اللہ دی قسم دوسرا ٹھکانہ جہنم ہے اور جہنم دی بھا کوئی برداشت کر سکدا. اج کہیں بابے دے ہاتھ تے پھول ڈھے پوے نا حکے دا انگارا دھریا اس تے شودے تے بیچارے نے کیویں نہ کیویں کوئی رب کوئی اولی سولی ہوئی ویندی بازے کوئی تھڈا آیا سو حکا دور پی آتے دھریندا پیا یا اٹھیویں لگا گوڑیاں ساتھ نہیں دیتا تے جو انگارے والا پھول ڈٹھا سارا ہاتھ تے آ پیا. ہائے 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 سارا علاقہ بابا چودھری صاحب بیچارہ بڈھا بے ایمان چھوار نیڑے نہیں لگتے بابے نے حکا دھار دے میں نا ایڈا عذاب سارے آئے بیٹھے بیبیاں بندے پوچھن واسطے آئے بیٹھے بابا جی بڑا افسوس ہویا نالے دو ترے بالاں نو پھکڑ کر دیں بے تساں بٹڑے دا پچھلے پارے حیا نہیں کریں دے نالے افسوس واسطے جی بڑا افسوس ہے ارمان لگا پچھلا پارا شودا بٹڑا ہاتھ ہی سڑ گیا. اللہ دی قسم ایک بٹڑے دا ایک ہاتھ اپنی غلطی تو سڑیا سو انگارا لگا سو نہ پیوے آ حکا مردہ پہ آئی یہ حکا آپ ہی پیتا سوں آپ ہی منہ گندہ کرندہ پہ ہے تے جی اپنی غلطی تو ہاتھ سڑ گیا تو ارمان بیٹھا کرنا تے جتھے سارے دا سارا سڑ دا کھلا تینوں ارمان نہیں لگدا.
اس بڈھے نو نماز تے کیوں نہیں لے کے آندا؟ اس جوان نو نماز تے کیوں نہیں لے کے آندا؟ اس بی بی نو نماز دا کیوں نہیں آکھدا؟ اپنے پتر دی انگلی پکڑ کے مسجد وچ کیوں نہیں لے کے آندا؟ او دادا پتر پوترے نال کھیڈدا بیٹھا ہے، اس پوترے نو مسجد وچ کیوں نہیں لے کے آندا؟ وقودها الناس والحجارہ، اللہ پاک فرماندا جس جہنم دی بالن کوئی دنیا کائنات دا لکڑ نہیں ہوئے گا، کوئی پٹرول نہیں ہوئے گا، بلے گی یہ جہنم یا پتھراں نال بلے گی یا بندیاں نال بلے گی۔ آؤ من اسانی فقد ابا، فرمایا جڑا میرا نافرمان ہے وہ جنت جانا چاہتا نہیں۔ تے جنت کیسی ہے؟ اللہ دی قسم جس دے اندر دودھ دیاں نہراں ہون گیاں، مکھی دیاں نہراں ہون گیاں، زنجبیل تے سلسبیل دے چشمے ہون گے، جس جنت دے اندر اللہ زعفران تے کستوری دی زمین بنائے گا۔ آؤ جس جنت دا موسم بہار دا ہوگا، برتن سونے تے چاندی دے ہون گے، جڑے بچھونے ہون گے ریشم دے ہون گے، جڑے بیڈ ہون گے وہ سونے دے ہون گے۔ کیوں ایسی جگہ نو چھوڑ دے ہو؟ اللہ مینوں اور تانوں جنت دا حقدار بنائے، کائنات دے مرشد اعظم مصطفیٰ دا تابعدار بنائے، وفادار